کا کریم علیہ السلام دے پیارے غلام حضرت آدم علیہ السلام کو لے کے حضرت سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا تک میں سارا کا سارا شجرہ پڑھ کے نبی پاک علیہ السلام کا سنا دیتا ہے. حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ حضرت سیدہ آمنہ پاک رضی اللہ تعالی عنہا جنہوں نبی پاک علیہ السلام دی نور دی امین بنیاں نے. توجہ میرے کرے آئیے میں سرکار کا میلاد پڑھن لگا. حضرت سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا آپ جنہوں نبی پاک علیہ السلام دے نور دی امین بنیاں نے. سیدہ آمنہ پاک فرماندیاں نے آپ فرماندیاں نے میرے کبھی بھی بوجھ محسوس نہیں ہویا جس طرح عورتوں کو بوجھ محسوس ہوتا ہے, جس طرح عورتوں کو تکلیف محسوس ہوتی ہے, جس طرح عورتوں کو پریشانی ہوتی ہے. سیدہ آمنہ پاک فرماندیاں نے آپ فرماندیاں نے میرے کوئی بھی سونے کا بوجھ محسوس نہیں ہویا. اے سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا تمہیں کیویں پتہ چلیا تسی اس کیفیت دے دو چار ہو گئی ہو, سونے مصطفیٰ دے نور دی امین بن گئی ہو. سیدہ اما آمنہ پاک فرماندیاں نے سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آپ فرماندیاں نے میں اپنے جسم نو سنگنی ہاں, مینوں اپنے جسم دے وچوں خوشبوواں دے ہولے آندے نے, پیلی پیلی خوشبو آندی ہے میرے جسم وچوں خوشبوواں دے ہولے آندے نے, میرے کپڑیاں وچوں خوشبوواں دے ہولے آندے نے. گھر والے پوچھدے نے آمینہ تو کتھوں عطر لے کے آنی ہے, کیڑی دکان تے عطر منگوانی ہے, اجے کیڑی خوشبو استعمال کرنی ہے. آمنہ تیرے کولوں خوشبو بڑی پیاری آندی ہے. سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے گھر والے میں کسی دکان تو خوشبو نہیں منگوائی, میں کبھی بھی خوشبو استعمال نہیں کی تھی. جس دن دی سونے دے نور دی امین بنی ہاں اس دن دی میرے جسم وچوں خوشبوواں دے ہولے آندے نے. حضرت سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے ہر مہینے مینوں نبیاں دیاں مبارکاں آندیاں نے, ہر مہینے مینوں نبی مبارکاں دین واسطے آندے. آپ فرماندیاں نے خواب دے اندر مینوں پہلے مہینے حمل دا پہلا مہینہ سی حضرت آدم علیہ السلام مینوں مبارک دین واسطے آئے نے. دوسرے مہینے حضرت شیش علیہ السلام آئے نے, تیسرے مہینے حضرت ادریس علیہ السلام آئے نے, چوتھے مہینے حضرت ہود علیہ السلام آئے نے, پنجویں مہینے حضرت پیارے نوح علیہ السلام آئے نے, ہمارے چھویں مہینے اللہ کے پیارے نبی حضرت پیارے ابراہیم علیہ السلام آئے نے, ساتویں مہینے حضرت پیارے اسماعیل علیہ السلام آئے نے, آٹھویں مہینے حضرت پیارے موسیٰ علیہ السلام آئے نے, نویں مہینے رب کے پیارے نبی حضرت پیارے عیسیٰ علیہ السلام آئے نے. آ کے نبی مبارکاں دیندے نے, نالے سلامیاں پیش کردے نے, نالے خوشخبریاں سناندے نے, نالے مبارکاں دیندے نے. اے آمنہ تینوں مبارک ہوئے تو امام الانبیاء نبی کی ماں بنن والی ہے, تو امام الانبیاء نبی کی ماں بنن والے ہیں. تو میں شاید کی زبانی کہہ رہا ہوں رب دی پیاری نبی آگے نالے مبارکاں دیندے ہون گے, نالے خوشخبریاں دیندے ہون گے, نالے کہندے ہون گے نبیاں دا سلطان سونا آ گیا, نبیاں دا سلطان سونا. ماشاءاللہ نبیاں دا سلطان سونا آ گیا, نبیاں دا سلطان سونا, نبیاں دا سلطان سونا آ گیا. مومناں دی جان سونا, مومناں دی جان سونا. میں تے زور لانے وچ کوئی
डैडी वेखी ना तुहानू देखना वा पिया बस अजे तुसी मेरे नाल मिल के नहीं चलोगे तो फिर बाबा मैं की करा तुहाडे नाल हजरत गिरामी सरकार दा मिलाद खुशी दे अंदर पढ़ो खुश हो के अजे अपने दिलों सरकार दा जिक्र करो आखो नबियां दा सुल्तान सोना खुश हो के आखो नबियां दा सुल्तान सोना मोमना दी जान सोना आ गया मोमना दी जान सोना मोमना दी जान सोना हजरत सैयदा अम्मा आमना पाक रज़ी अल्लाह तआला अन्हा आप फरमादियां ने मैं अपनी घर दे विचों बाहर निकलनी हां अज जेड़ा रोड भी मेरे पैरां दे थल्ले आउंदा है ओ रोड नहीं रहिंदा बल्कि मोम की तरह नरम हो जाता है जेड़ा पैर के थल्ले रोड आउंदा है पत्थर आउंदा है अम्मा आमना पाक फरमादियां ने वो मेरे पैर के थल्ले मोम बन जाता है की हो जाता है मोम बन जाता है नरम हो जाता है सैयदा अम्मा आमना पाक रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने मैं अपने घर विचों बाहर निकलनी हां आसमानां दियां बदलियां मेरे सिर ते साया करदियां ने बड़ी कड़ाके की धुप लगी हुई है आसमानां दियां बदलियां मेरे ते साया कर दिंदियां ने रब कायनात फरमाता है नी बदलियो जाओ जाके साया कर दो तुहानू पता नहीं मेरे यार मोहम्मद की मां जा रही है तुसी नहीं जानते मेरे यार मेरे महबूब मोहम्मद की मां जा रही है हजरत सैयदा अम्मा आमना पाक रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने मैं अपनी सहेलियां दे नाल मैं पानी भरन वास्ते जाने खूह च पानी भरन वास्ते जाने मेरे नाल दियां सहेलियां ने खड़े उठाए ने नाल दियां सहेलियां खूह विचों पानी भरदियां ने पैर लटका के खूह विचों पानी भरदियां ने सैयदा अम्मा आमना पाक फरमादियां ने जब मेरी बारी आउंदी है मैनूं तेल लटकान दी लोड़ नहीं पैंदी मैनूं तेल लटकान की लोड़ भी नहीं पैंदी पानी अपने आप ही किनारियां तक आ जाता है पानी अपने आप ही किनारियां तक आ जाता है सैयदा अम्मा आमना रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने आप फरमादियां ने मैं टुरदी जानी हां अज आ पहाड़ मेरे को सलाम पेश करते हैं मैनू पहाड़ों विचों सलाम की आवाज आती है अम्मा आमना पाक फरमादियां ने मैनू दरख्तों विचों सलाम की आवाज आती है सैयदा अम्मा आमना फरमादियां ने मैनू पत्थरों विचों सलाम की आवाज आती है सैयदा अम्मा आमना पाक फरमादियां ने वो पत्थर ते पत्थर रह गए दरख्त ते दरख्त रह गए पहाड़ ते पहाड़ रह गए इतने जोशी जैसा बंदा लिखते पिया मौलिद उरूस के अंदर लिखिया है सैयदा तैयबा ताहिरा अम्मा आमना फरमादियां ने मैनू सूरज विचों सलाम की आवाज आउंदी है मैनू सूरज विचों सलाम की आवाज आउंदी है और फरमादियां ने मैनू चंद विचों सलामां की आवाज आउंदी है और फरमादियां ने मैनू तारियां विचों सलाम की आवाज आउंदी है मैनू मुबारकां देंदे ने आमिना तेनू मुबारक तू नबियां दे सुल्तान दी मां बनन वाली है तू नबियां दे सुल्तान दी मां बनन वाली है ते चल तारे मुबारकां देंदे होणगे ते कहंदे होणगे रहमत
رحمتاں برکات والا آ گیا سب نصیب لان والا سب نصیب لان والا حضرت سیدہ اماں آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے اور فرمانیاں نے ربیع الاول دا مہینہ آیا پہلی تاریخ گزر گئی دوسری تاریخ بھی گزر گئی تیسری تاریخ بھی گزر گئی ولادت دیاں گھڑیاں قریب ہوندیاں جا رہی ہیں سیدہ اماں آمنہ پاک فرماندیاں نے میں ہر روز عجائبات دیکھنی ہوں ہر روز عجیب عجیب مناظر دیکھنی ہوں خالق کائنات نے فرمایا رب العالمین نے فرمایا جبریل چیر پہ چلی فرمایا جنت کے دروازے کھول دے ارے جنت کے دروازے رضوان کو کہہ دے جنت کے دروازے کھول دے جنت کو سجا دے فرمایا جبریل چیر پہ چلی فرمایا جہنم کا دروازہ مالک انہوں کہہ دے جہنم کے دروازے بند کر دے اور جہنم کو ٹھنڈیاں کر دے خالق کی کائنات نے روح قبض کرنے والا فرشتہ بنا رہا اتھوں تک کتاباں دے اندر میں پڑھیا ہے رب نے فرمایا اسرائیل چیر پہ چلی فرمایا آج کسی نے ماری نہ آج کسی کی روح نہ کڑی یا رب العالمین کیوں فرمایا آج میرے یار کی آمد کا ویلا ہو رہا ہے فرمایا جبرائیل آج کسی نے مارنا ہے میرے یار کی آمد ہے خالق کی کائنات فرما رہا ہے رب العالمین نے فرمایا جبریل چیر پہ چلی فرمایا تین جھنڈے لے یا رب العالمین کی طرح فرمایا ایک جھنڈا جا کے مشرق میں لگا دے دوسرا جھنڈا جا کے مغرب میں لگا دے اور تیسرا جھنڈا جا کے خانہ کعبہ کی چھت پہ لگا دے کی کائنات اپنے یار کی آمد تو پہلے کیسے خوشیاں کا اظہار فرما رہا ہے کیسے انتظام و اہتمام فرما رہا ہے رب العالمین نے فرمایا جبریل چیر پہ چلی علامہ ارحادی رحمت اللہ کے تعالیٰ لکھتے ہیں رب کائنات نے فرمایا جبریل فرشتیاں کی جماعت لے جاؤ یا اللہ تجھے لے کے جاؤ فرمایا ستاں زمینہ دے اندر پھیل جاؤ فرمایا ستاں آسمانہ دے اندر پھیل جاؤ یا رب العالمین سارے فرشتیاں کی جماعت لے کے کی کرو فرمایا جا کے ستاں زمینہ دے اندر اور ستاں آسمانہ دے اندر جا کے اعلان کر دیں میرے یار کی آمد ہے اللہ کا محبوب آمد والا ہے رب دا پیارے محبوب نے آمدیاں کھڑیاں آ گیا ہے سیدہ اماں آمنہ رضی اللہ تعالیٰ آپ فرما دیا نے بچے دی ولادت دیاں کھڑیاں قریب تک قریب آندیاں جا رہی ہیں فرما دیا نے 11 تے 12 دی درمیانی رات نور پیر دا ویلا آ گیا بولو بس 10 منٹ اور برداشت کر لو باقی پھر اللہ ہے کیڑا ویلا آ گیا نور پیر دا ویلا رات جا رہی سی سویر آ رہی سی نور پیر دے ویلے جگ دا پیر دنیا تے جلوہ گر ہو گیا نور پیر دے ویلے اتنے کسی نے بڑی سونی گل کی تھی اس آخیا انوار دیاں کیا باتاں نے ہوں تسی تھک گئے ہو مجھے پتہ چل گیا اس واسطے میں بھی جگہ نا ہوں کلوز کر رہا کام اس آخیا انوار دیاں کیا باتاں نے ایک تو جینوں کہندیاں راتاں نے ایک تو جینوں کہندیاں راتاں نے جس رات
یہ تے بزرگاں نوں پوچھو بابیاں نوں پوچھو جس رات تڑکے آیا نبی اس رات دیاں کیا میں اس واسطے کلی پڑھ لیا کہ چھیتی کام مک جائے گا پیارے کریم آقا علیہ السلام کے پیارے غلاموں حضرت سیدہ اما آمنہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے نور پیر دا ویلا آیا ولادت دیاں کھڑیاں قریب آ گئیاں فرمانیاں نے میں گھر وچ کلی ساں ایک دوسری روایت اندر انج بھی آوندا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ آپ کی والدہ محترمہ حضرت شفاء بھی موجود سن ایک روایت تو یہ بھی ظاہر ہوندے کہ نبی کریم علیہ السلام دی پھوپھی حضرت صفیہ بھی موجود سن لیکن میں جڑی روایت پڑھنا وا یہ روایت بھی علامہ رحابی رحمۃ اللہ تعالی علیہ اور دیگر کتابوں کے اندر روایت مل جائے گی موجود ہے سیدہ اما آمنہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے میں گھر وچ کلی ساں میں سوچدی ساں بھئی اگر اس ٹائم بچے دی ولادت ہو گئی تو میں کی کراں گی یہ او ویلا ہوتا ہے کہ عورت نوں عورتاں دی ضرورت ہوندی ہے عورت نوں عورت دی ضرورت ہوندی ہے اگر اس ٹائم بچے دی ولادت ہو گئی میں کی کراں گی حضرت سیدہ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے میں سوچدی ساں بھئی کہ اچانک میرے گھر کی دیوار شاک ہو گئی ہے اچانک میرے گھر کی دیوار پھٹ گئی ہے اس دیوار وچوں چار لمبے لمبے قد والیاں عورتاں میرے سامنے ظاہر ہوئیاں نے اور فرمانیاں نے لمبے لمبے قد نے انہاں دے بڑی حسین تو جمیل چہرے والیاں نورانی چہرہ انہاں دا فرمانیاں نے جدوں میرے کمرے وچ آئیاں نے کستوری کے اندر دیاں خوشبوواں دے ہلے آن لگتے ہیں فرمانیاں نے ایک عورت میرے سجے پاسے آ کے بیٹھ گئی دوسری عورت میرے کھبے پاسے آ کے بیٹھ گئی دوسری عورت میرے سامنے آ کے بیٹھ گئی چوتھی عورت میرے پیچھے آ کے بیٹھ گئی اجے ساریاں جدوں چار دیاں چار عورتاں آ کے بیٹھ گئی میں پوچھیا نہیں آن والی تہاڈا نام کی ہے تہاڈا تعارف کی ہے ایک بولی کہن لگی میں آدم علیہ السلام دی بیوی حوا واں دوسری بولی کہن لگی میں ابراہیم علیہ السلام دی بیوی سارا تیسری بولی کہن لگی میں عیسیٰ علیہ السلام دی ماں مریم چوتھی عورت بولی کہن لگی میں آسیہ بنت مزاحم چار دیاں چار عورتاں نے اپنا تعارف کروایا اور یک زبان ہو کے پھر آیات لگیاں نے نہیں آمنا کلیا ہو کا غم نہ کری نہیں آمنا کلیا ہو کا فکر نہ کری اسی چارے تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں اے آمنا اسی چارے تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں سیدہ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے جنہوں پانی دی پیاس محسوس ہوئی ہے بڑی شدت کی پیاس لگی ہے پیارے جبرائیل علیہ السلام نے پانی دا پیالہ پیش کیتا ایک روایت کے اندر آندا ہے کہ دودھ دا پیالہ پیش کیتا سیدہ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانیاں نے پانی دودھ نالوں زیادہ سفید سی شہد نالوں زیادہ میٹھا سی اور برف نالوں زیادہ ٹھنڈا سی فرمانیاں نے بڑا لذیذ پانی ہے فرمانیاں نے جدوں میں پانی پیتا حضرت جبرائیل علیہ السلام آپ حاضر خدمت نے حضرت جبرائیل علیہ السلام ہاتھ بن کے آقا دی بارگاہ دے اندر سیدہ اما آمنہ دی بارگاہ دے اندر التجا تے عرض کر رہے ہیں کہندے نے اظہار یا سید المرسلین اظہار یا خاتم النبیین اظہار یا رحمت للعالمین اظہار یا رسول اللہ حضرت پیارے جبرائیل علیہ السلام کہتے ہیں سونیا تشریف لے آؤ آقا تشریف لے آؤ رحمت للعالمین نبی تشریف لے آؤ اے خاتم
خاتم النبیین نبی تشریف لے آؤ. سیدہ اما آمنہ فرماندیاں نے بس پانی پی دیر سی فخرج منی جڑا جاگدا ہے وہ بولے, جڑا اج نہیں تھکیا وہ بھی بولے. میرے جسم وچ نور دا ظہور ہویا. سیدہ اما آمنہ فرماندیاں نے نور والا آیا ہے. نور اے آمنہ آنا گمانا اگر کسی کے گھر بچہ پیدا ہوئے آنا گمانا پوچھنیاں نے رب نے تینوں کی عطا فرمایا؟ بیٹیاں بیٹا. جنم دین والی ماں کہندی ہے رب نے مینوں ہیرے ورگا بیٹا عطا فرمایا ہے. کوئی آندی ہے رب نے مینوں چاند ورگا پتر عطا فرمایا ہے. کوئی آندی ہے رب نے مینوں بڑا سونا پتر عطا فرمایا ہے. اے آمنہ رب نے تینوں کی عطا فرمایا ہے؟ سیدہ آمنہ فرماندیاں نے نی سہیلیو رب نے مینوں نور عطا فرما چھڑیا ہے. نور والا آیا ہے. نور والا آیا ہے. نور والا. یہ پڑھ لو گے تو چھتی جان چھڑ دیا گا, نہیں تو پھر اج سویرے اذاناں اتنے ہی ہو جانی گا. پڑھو گے تو پھر چھتی میں چھڑ دیا گا. چلو یہ بھی کر لینے. اب نور والا آیا. نور والا آیا ہے. نور والا آیا ہے. نور لے کر آیا ہے. سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے. الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیکہ. اچھا سیدہ اما آمنہ پاک کی فرماندیاں نے, میں تمہیں زیادہ تنگ نہیں کردا, کی فرماندیاں نے خرج منی نور, میرے جسم وچ نور دا ظہور ہویا. نور دا بولو نور دا. سیدہ اما آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے جسم وچ نور دا ظہور ہویا ہے. میرے پیارے کریم آقا علیہ السلام دی ولادت ہوئی ہے. مسلمانوں دنیا دے اندر بچے پیدا ہوندے ہیں, لیکن میرے نبی دی ولادت ایسی نہیں, انوکھی تے نرالی اعلیٰ تو شان والی ولادت. سیدہ اما آمنہ پاک رضی اللہ تعالیٰ عنہ اور فرماندیاں نے رب نے مینوں نور عطا فرمایا. میرے آقا کریم علیہ السلام دی جدوں ولادت ہوئی ہے, میرے نبی دا ناڑو کٹیا ہویا ہے, ختنہ شدہ پیدا ہوئے, اکھاں وچ مازاگ دے گورے لگے ہوئے نے. اکھاں وچ مازاگ دے گورے لگے ہوئے نے. اج کنگھی کیتی ہوئی تیل لگیا ہویا ہے. میرے کریم آقا علیہ السلام پاک طیب تے طاہر پیدا ہوئے نے. اج نبی پاک علیہ السلام دی پھپھو جان حضرت شفیعہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیاں نے پیدا ہونے تو بعد پیارے کریم آقا علیہ السلام نے سر سجدے وچ رکھیا ہے, اپنی شہادت دی انگلی آسمان وال اٹھائی ہے. ربی امتی میرا سونا فرما رہا ہے. اج نبی پاک علیہ السلام دی پھپھو جان حضرت شفیعہ فرماندیاں نے آپ فرماندیاں نے میں سونے نو غسل دین دا ارادہ کرنی ہوں. ملا موئن کاشفی لکھدا ہے پیا سیدہ حضرت شفیعہ فرماندیاں نے میں سونے نو غسل دین دا ارادہ کرنی ہوں. فضا بھی تو
फिजा भी तो आवाज आंदी है सफिया मेरे यार में दुनिया के सुरमिया की लोड़ कोई नहीं है मेरा यार दुनिया के सुरमिया का मोहताज नहीं है मैं अपने महबूब को मां जात के तोरे ला के तोरे आए मैं अपने यार को इनिया शाना वाला तोरे आए इनिया शाना वाला बना के तोरे आए जनाब हजरत अब्दुल मुत्तलिब रज़ी अल्लाह तआला ने नबी पाक अलैहिस्सलाम दे दादा जान आप फरमाते ने मैं उस रात खाना काबा के अंदर मौजूद था आप फरमाने ने मैं काबे वाल वेखिया विलादत दे टाइम काबा मकामे इब्राहिम वाल झुकदा जा रहा मकामे इब्राहिम वाल बोलो मकाम इब्राहिम वाले हजरत अब्दुल मुत्तलिब फरमाते ने मकाम इब्राहिम वाल खाना काबा झुकता जा रहा है मैं पूछया ऐ खाना काबा तेनू की बन गया है तू मकाम इब्राहिम वाल क्यों सजदा करना पिया क्यों झुकता जा रहा है खाना काबा विचों आवाज आई ऐ सोने नबी दे दादा जी अजे ओ सोना आ गया है आके 360 फुटा तो पाक करना है सोना आ गया है जेड़ा खत्मे नबूवत का ताज पा के आया है वो सोना आ गया है अरे जिसने इस काबे आके आबाद करना है मेरा वजदान कहता है और मैं शायद की जुबानी अपना आखिरी कलाम पढ़ना चाहना अरे खाना काबा कहता होगा फलक के नजारे ज़मीन की बहारें फलक के भाई गल सुनो मैं एक बारी भी नहीं तुहानू कहा कि ऐ मेरी गल आखिरी है आखिया जो आखिरी होगी कि मैं उदो ही कहना है हुण मैं कहना है मेरा शेर आखिरी है मैं पहले नहीं ना आखिया हूँ मैं कह रहा ए शेर आखिरी जे ते जेड़ा अजे तक भी नहीं ना जो गोड़ा वाला जलेबा खादा होंदा है ते बोले ही नहीं जांदा ये जेड़ा अजे तक भी नहीं ना बोलिया नहीं पढ़िया मैं उन्हें ये दावत देवांगा कि हुण ये आखिरी शेर ते पढ़ के कसम तोड़ दे वाला की होना वधी नूं सत्ते खैरा है हाथ बुलंद करके मैं कहना तेरा 2 मिनट बाद उठ के जरा तुहाड़ियां लत्तां खुल जान बड़े तुसीं जेड़े ना अक्के बैठ के इस गोडे ते कभी उस गोडे ते ये आखिरी शेर है ज़ौक़ पैदा करना महफिल का माहौल बना लेना खाना काबा कहता